بسم اللہ الرحمن الرحیم ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فقد قال الله سبحانه وتعالى في القرآن المجيد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن يمسسكم قرح فقد مس القوم قرح مثله وتلك الأيام نداولها بين الناس وليعلم الله الذين آمنوا ويتخذ منكم شهداء والله لا يحب الظالمين
یا الہی جب تک میرے جسم میں جان رہے، میری تمنا ہے میرے لب پہ تیرا قرآن رہے۔ حمد و ثنا کبریائی بادشاہی اللہ جل شانہ دی ذات واسطے، درود و سلام آقا دو جہاں جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ دے واسطے خاص۔ رمضان المبارک دا مقدس مہینہ گزریا، دعا ہے کہ اللہ اس مہینے دے اندر جس نے جس انداز کے اندر اپنے رب نو راضی کیتا ہے اللہ اس سے راضی ہو جائے، اور رمضان المبارک دے مہینے دی طرح باقی سال دے اندر بھی اللہ سانو اسی طرح ہی نماز، قرآن، ذکر و اذکار کرن دی توفیق عطا فرمائے۔ تو شوال دا مہینہ ہے، اس مہینے کے اندر ایک مسلمانہ دی ایسی لڑائی ہوئی کہ کفار مکے تو چلے بدر دے مارکے دے اندر اپنے قتل ہونے والے اپنے وڈیرے انہاں دے خون دے بدلے نو لیون دے واسطے مکے تو نکلیا ہے کفار دا لشکر، آمینہ دے لال دے خلاف جنگ کرن واسطے، اللہ دے دین نو اس دنیا تو مٹاون دے واسطے بڑی طاقت لیندیا ہویا 6-7 شوال یہ لشکر پہنچیا ہے۔ بدھ جمعرات جمعہ دا انہاں سٹے کیتا احد دے پہاڑ دے قریب، تو انشاءاللہ شوال دے مہینے دے اندر ایسے غزوہ احد دے بارے ہی کچھ گزارشات تسا احباب دے گوش گزار کروں گا، اللہ سن کے عمل دی توفیق عطا فرمائے۔ بدر دے اندر انہاں کافراں دے بہت زیادہ خون ہوئے، اور انہاں دا او مقام و مرتبہ جیرا عرباں دے اندر بن چکیا سی قریشیاں دا، انہاں مکے دے مشرکاں دا جیرا ٹیگا جیری اٹھالٹی جیرا انہاں دا روب تے دبدبا بن چکیا سی، بدر دے مارکے تو بعد انہاں دا یہ سارا مقام مرتبہ دبدبا ڈاما ڈول ہو گیا، خاک دے اندر مل گئی انہاں دی سرداریاں کہ ایک چھوٹا جہا لشکر جس دی اپنی کوئی اتنی طاقت بھی نہیں ہے، اسلحہ بھی نہیں ہے، اس دے نال سامنا ہویا تے غریبڑے جے لوگ بکریاں نو چارن والے غریب جنہاں نو اساں انہاں دے گھر بار تو دروا چھڑیا اپنے علاقے چھوڑ کر کے یہ لوگ گھروں بے کار ہو گئے، انہاں دے نال سامنا ہویا ہے، ایسا سانو انہاں نے زمین تے سٹیا ہے کہ ساڈیاں سرداریاں ہی ڈگ گئیاں۔ تو حضرات اے بدلہ لیون واسطے بدر دا انہاں مشرکاں دا قافلہ نکلیا۔ ابو سفیان جدو غزوہ بدر دے ویلے بچ کر کے نکلن دے اندر کامیاب ہویا، اس نے وہ سارا تجارتی قافلہ دار الندوہ دے اندر لے لیا، اور اس قافلے دے جتنے بھی مالک حضرات سن انہاں نو جا جا کر کے اس نے آمادہ کیتا، تیار کیتا، اور ایسے طرح جڑے بدر دے اندر قتل ہو گئے انہاں دے گھر والیاں نو جا جا کے ملیا، انہاں نو بھی تیار کیتا کہ اپنا یہ جتنا بھی تجارتی سامان ہے
اس نو محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے خلاف جنگ کرن واسطے اپنے مقتولین دا بدلہ لیون دے واسطے سارے مال نو صرف کر دیتا جائے. تو حضرات اس نے آمادہ کیتا سارے نو کہ اس مال دے نال اساں ایک فوج تیار کرنی ہے. سب لوگ آمادہ ہو گئے. اللہ مال کے کائنات نے انہوں نے اس خرچ کرن نو اپنی کتاب کے اندر اس طرح ذکر کیتا ان الذين كفروا ينفقون اموالهم ليصدوا عن سبيل الله فسينفقونها ثم تكون عليهم حسرة ثم يغلبون. اللہ فرماتے نے انہاں اپنے مال نو اکٹھیاں کیتا ہے نا اپنے مال نو خرچ کیتا ہے کس واسطے تاکہ اللہ دے رستے دے اندر لوگاں نو روکیا جائے اللہ دے رستے دے اندر رکاوٹاں کھڑیاں کیتیاں جان. اللہ فرماندے نے انہاں دا اے مال خرچ کرنا انہاں دا اے مال اللہ فرماندے نے اکٹھیاں کرنا انہاں دے واسطے ایک حسرت بن جائے گی انہاں دے واسطے ایک افسوس دا ذریعہ بن جائے گا. نال فرمایا والذین کفروا الی جہنم یحشرون. کافر سارے دے سارے جہنم دی طرف دھکیلے جا رہے ہیں. انہاں دا ٹھکانہ اللہ فرماندے نے جہنم ہی ہوئے گا. جتنا بھی اپنا مال خرچ کر رہے ہیں جتنا بھی اکٹھیاں کر رہے ہیں انہاں دا اکٹھیاں کیتا تے خرچ کیتا مال انہاں دے واسطے حسرتاں بن کے رہ جان گے. اللہ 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 تے قافلہ ہن مکیوں روانہ ہو گیا ہے فوج تیار ہو گئی ہے بدلہ لیون واسطے بدر دے میدان دا 3000 جنگجو 200 گھوڑا 3000 اونٹ 700 زیرہ پوش اور ہر انہاں دا فوجی اسلحے دے نال لیس ہے چلے نے آمینہ دے لال کو دنیا تو بٹھاون واسطے. تو حضرات ایک قافلہ نکلیا ہے مکے دے اندروں خط لکھیا اطلاع بھیجی اللہ دے محبوب پیغمبر نو جناب عباس رضی اللہ تعالی عنہ نے کہ ایک قافلہ مدینے والیاں دے نال لڑن واسطے تو مکے تو روانہ ہویا ہے. 700 اونٹاں دے نال 200 گھوڑے 700 زیرہ پوش 3000 جنگجو ہر ایک اسلحے دے نال لیس. اللہ دے پاک پیغمبر نو یہ خبر پہنچی اطلاع ملی آپ نے فوراً اپنے جاسوساں نو جاسوسی کرن واسطے مدینے تو باہر روانہ کر دیتا کہ جاؤ حالات دیاں خبر گیریاں دے واسطے. صحابہ دیاں ڈیوٹیاں لگ گئیاں. اللہ دے محبوب پیغمبر حضرات اپنے جاسوساں نو مدینے تو باہر کھڑا کر چھڑیا ہے حالات تو آگاہی دے واسطے. ایک کافر بدھ دے دن پہنچے 6 یا 7 شوال ہے بدھ جمعرات اور جمعہ دا دن انہاں سٹے کیتا احد دے میدان دے قریب اور اللہ دے پاک پیغمبر ہفتے دے روز جنگ دے واسطے پہنچ گئے. مسلمانہ نے اللہ دے پاک پیغمبر نے مسلمانہ نو صفحہ دے اندر کھڑا کروایا صف بندی ہوئی نال پیارے پیغمبر نے آرڈر جاری کیتا لا یقاتلن احد حتی نأمر بالقتال. آمینہ دے لال نے صفحہ بندیاں کروا دیتیاں نے نال اپنے فوجیاں نو اللہ دے پاک پیغمبر نے اللہ دے بول نو بلند کرن واسطے اللہ دے دین دیاں حفاظتاں کرن واسطے اسلام دے جھنڈے نو لہراون دے واسطے آمینہ دے لال نے اپنے فوجیاں نو کھڑا کیتا ہے صف بندی اندر نال آرڈر کیتا ہے کوئی بندہ میری اجازت ہوئے گا جدوں تک میں آرڈر نہ کر دے وہاں جنگ نو شروع نہ کیتا جائے نا. اللہ اللہ ایک دستہ عبداللہ بن جبیر رضی اللہ تعالیٰ عنہ دی قیادت دے اندر اللہ دے پاک پیغمبر نے ایک
شیطان ایک پہاڑی دے درے دے ہوتے 50 آدمی دے کر کے کھڑا کر چھڑے ہیں نال اللہ دے میں وہ پیغمبر نے انہوں نے اس بات دا حکم کیتا تو ساں دیکھو کہ اسانو جانور نوچ دے کر کے لے رہنے ناؤ سانو جانور نوچ دے چلے جا رہنے ناؤ تو ساں پھر بھی اس درے نو نہیں چھڑنا لاؤ اللہ دے پاک پیغمبر نے فرمایا جدو تک میں حکم نہ دے دے والا ہو یا تو ساں دیکھ دے ہو اسا کافراں نو شکست دے چھڑیے لاؤ انہاں کافراں دے برے حال ہو گئے نے اگے لگ کے نس دے جا رہے نے اسا مال غنیمت پیا کٹھا کر دے آؤ تو ساں پھر بھی اس درے نو خالی نہیں کرنا لاؤ جدو تک میری طرف وہ اجازت نہ آ جائے نا اللہ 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 پجامہ بندیاں دا دستا عبداللہ بن جبیر دی اللہ دے میں وہ پیغمبر نے امارت اندر روانہ کر دیتا ہے نا آمینہ دے لال نے پھر اپنی تلوار نو اڑایا ہے نا ہوا دے اندر لہران دیا ہویا آقا علیہ السلام فرمان دے رہے وَمَنْ يَعْبُدُهُ بِحَقِّهِ جیرا بندہ ہے جیرا میری تلوار دے حق نو ادا کرے گا نا اللہ دے میں وہ پیغمبر دی آواز کٹنا سی نا صحابہ دا چٹھا کھڑا ہو گیا ہر صحابی دا آواز ہر صحابی دا ہاتھ اوپر کھڑا ہے نا اللہ دے میں وہ پیغمبر میں تہاڈی تلوار دے حق نو ادا کراں گا اے تلوار مینوں دیو میں حق ادا کراں گا ابو دجانہ صحابی کھڑے ہو جاندے نے اللہ دے میں وہ پیغمبر جی اے تلوار دا حق میں ادا کراں گا نا آقا علیہ السلام نے اپنی تلوار ابو دجانہ دے حق اندر دے دیتی ہے نا ابو دجانہ اللہ دے پاک پیغمبر دی تلوار لے کے کافراں دے اندر داخل ہو گئے انہاں دیاں کھوپڑیاں اڑاندے چلے جا رہے نے مسلماناں جنگ شروع ہو گئی انہاں اللہ دے پاک پیغمبر دے پیارے صحابی سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ انہاں نے ابو طلحہ بن ابو طلحہ نو اپنا لقمہ اجل بنایا ہے نا انہاں تے وار کیتا ہے انہاں دی گردن اڑا دیتی ہے نا مسلمانہ اللہ دے پاک پیغمبر دے صحابہ اللہ دے کولو دعاواں منگنیاں شروع کر دیتیاں نے نا میدان احد سجیا ہے نا اللہ دے پاک پیغمبر دے صحابہ اللہ دے حضور دعاواں کر رہے نے مال کے کائنات دے کولو مدداں منگ رہے نے نا جناب سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ انہاں نو عبداللہ بن جحش رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے سعد تو اللہ دے کولو دعا کیوں نہیں کردا اللہ کو دعا منگو دونوں ایک طرف ہو گئے اللہ دے حضور دعاواں شروع کی دیا جناب سعد اللہ دے کو دعا کی کرن لگے نہیں اللہ سونے ہمیں احد میدان دے اندر جدو جاوانا احد میدان سجیا ہوئے میرے سامنے ایک ایسا جنگجو آئے ایک ایسا بہادر میرے سامنے کافر آئے نا میں اس دے نال لڑاؤں میرے نال لڑے نا اللہ سونیا پھر تو مینوں دے اتے طاقت دے دے میں نا میں اس دے اتے اللہ سونیا حاوی ہو جاواں میں اس نو موت دے گھات اٹھار کر کے اوندا سارا مال اکٹھا کر لواں نا جناب عبداللہ بن جاش نے ساتھ اس دعا تے آمین کہے نا ان عبداللہ بن جاش نے اپنے ہتھاں نو کھڑا کر لیا کہندا اللہ سونیا میں تیرے کول دعا کرنا والا میرے سامنے ایک ایسا فوجی لے کر کے آئے نا ایک ایسا ظالم تے کافر لے کر کے آئے نا جیرا بڑا جنگ جو بڑا طاقتور ہوئے نا اللہ سونیا میں اندے نال لڑانا وہ میرے نال لڑتا جائے نا اللہ سونیا پھر مینوں پکڑ لوے نا مینوں مار دے شہید کر دے اللہ میری او نک کٹ دے نا میرے کناں نو بھی کٹ دے نا قیامت دا دن ہوے میں تیری عدالت دے اندر پیش اللہ سونیا تو میں نو پوچھے تیرے نک کیوں کٹے گئے تیرے کان کیوں کٹے گئے اللہ سونیا میں کوئی بات کہندا نظر آواں اللہ تیرے دین واسطے تیرے پیارے پیغمبر دی محبت اندر اللہ تیرے رسول دے واسطے میرا نک بھی کٹ دیتا گیا نا میرے کناں نو بھی کٹ دیتا گیا نا اللہ دے پاک پیغمبر دے پاک صحابی سیدنا عبداللہ بن جاش نے دعا منگی نا تے جناب سعد نے انہاں دی دعا تے آمین آکھیا تے نال آپ دے بیٹے نو کہندے نے سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ آپ دے بیٹے نو کہہ رہے نے بیٹا پھر عبداللہ بن جاش دی دعا میری دعا تو بہتر رہ گئی میں ویکھیا احد میدان دے اندر بعد دے وچ
جناب عبداللہ بن جہش شہید ہو چکے نے، انہاں دی نک کٹی ہے، انہاں دے کان کٹ کے ایک دھاگے دے اندر پرو کے لٹکا دیتے گئے۔ تو حضرات اللہ دے محبوب پیغمبر دے صحابی مال کے کائنات رے، صحابہ دے جذبے تے جوش نوے کر کے صحابہ دا اس انداز دے نال کفار دا مقابلہ کرنا، بڑی جلدی دے نال او دا میدان اللہ نے مسلماناں دے حق دے اندر کر دیتا ہے نا۔ کافر نسدے نظر آ رہے نے، کافر دور دے نظر آ رہے نے نا، تے جنہاں نو میرے پیارے پیغمبر نے درے تے کھڑا کیتا ہے۔ عبداللہ بن جبیر دی قیادت اندر فرمایا تساں درے نو نہیں چھڈنا، جدوں بھی میں حکم نہ کر دیواں اودوں تک تساں نے اس نو خالی نہیں کرنا لا۔ تے انہاں ویکھیا مسلماناں نے ہن کافراں نو شکست دے دتی، کافر پیا نسدے نے، دوڑدے نے، مالے غنیمت دوڑے۔ امیر صاحب کہنے لگے بھائی اللہ دے رسول نے سختی دے نال منع کیتا ہے، اس طرح نہ کرو۔ کہتے نہیں بس شکست ہو گئی ہے، کافر دوڑ گئے ہیں۔ 10 تو علاوہ باقی سارے نے مالے غنیمت دے اندر دوڑ لگا دی۔ تو حضرات او میدان جڑا احد اللہ نے مسلمانوں دے حق دے اندر کر چھڑیا، او میدان جڑا فتح دے نال ہم کنار ہو چلیا۔ صحابہ دی اے غلطی ایسی غلطی بنی، بہت زیادہ صحابہ اللہ کے رستے دے اندر شہید ہو گئے، بہت زیادہ صحابہ اللہ دے رستے دے اندر زخمی ہو گئے، بہت زیادہ زخم آ گئے نے نا۔ مسلمان اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم بہت زیادہ زخمی ہو گئے، آقا دے سر مبارک اندر لوہے دیاں کڑیاں دس گئیاں نے نا۔ اللہ دے پاک پیغمبر دے دندان مبارک بھی مسلمان شہید ہو گئے نا۔ آقا علیہ الصلوۃ والسلام جنہ دیاں باتاں اج اساں سنن واسطے ٹائم دین نوں تیار نہیں، ویکھ اللہ دے دین نوں کس طرح پہنچایا ہے نا۔ آقا علیہ الصلوۃ والسلام بھی شدید زخمی ہو گئے، اللہ کو اللہ اللہ، بلکہ خدا آقا علیہ الصلوۃ والسلام جو تے بھی وار کھولے نے نا۔ بنو حسین دا ایک ظالم آدمی جس نے اس بات دیاں قسماں اٹھائیاں نے، میں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو قتل کر کے آواں گا، اللہ دے پاک پیغمبر دے قتل دیاں قسماں انہیں آقا علیہ الصلوۃ والسلام تے وار کیتا ہے نا۔ اللہ دے محبوب پیغمبر نو زخمی کر چھڑیا ہے نا۔ نال ظالم بول کر کے کہندا ہے نا خذھا وانا بنو کمیاتا، اے میں ابن کماما۔ اللہ دے محبوب پیغمبر نے فرمایا اکماک اللہ، تینوں اللہ تباہ کر دے گے نا، اللہ تینوں توڑ کر کے رکھ دے گے نا۔ اللہ دے پاک پیغمبر نے بددعا دے دیتی ہے نا۔ جدوں وہ تو بعد اپنے گھرانوں چلا گیا، اپنی بکریاں ویکھن واسطے باہر گیا ہے نا، تے پہاڑ تے دیا بکریاں چل رہی سن، انہاں دے پیچھے ویکھن واسطے گیا، ایک جنگلی مینڈے نے حملہ کیتا، اس نو اپنے سنگ مار مار کے اس نے پہاڑاں تو تھلے سٹیا اور یہ ظالم تباہ و برباد ہو گیا۔ تو بہرحال جدو انہاں کافراں نے اللہ دے محبوب پیغمبر کو اپنا ٹارگٹ بنا لے، آقا علیہ الصلوۃ والسلام احد میدان اندر آقا علیہ الصلوۃ والسلام ڈٹ کے کھڑے نے نا۔ اللہ دے دشمناں دے مقابلے دے واسطے بڑے بہادر اللہ دے رسول، بڑے طاقتور اللہ دے رسول، صحابہ کرام دے پیر ڈگمگا گئے نے نا، صحابہ دیاں بھی صفاں ٹوٹ گئیاں، دورے نظر آ رہے نے، لیکن اللہ دے پاک پیغمبر بڑی قوت دے نال کھڑے نے نا۔ ایک ایک انصاری صحابی اللہ دے رسول تے پہرا دے رہے نا، آنے والے واراں دا دفاع کر رہے نا۔ 11 انصاری صحابی اللہ دے محبوب پیغمبر تے پہرا دیندیاں ہوئے اللہ دے رستے دے اندر شہادت نصیب کر گئے۔ مسلمان اللہ دے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جدوے کیے 11 انصاری شہید ہو چکے نے نا۔ اللہ دے محبوب پیغمبر دے دفاع اندر آپ نے جناب طلحہ دے کولوں پوچھے ہے نا، طلحہ نو اللہ دے رسول نے بات
بات کہیے نا اے طلحہ ہن انہاں مشرکاں دا مقابلہ کون کرے گا؟ جناب طلحہ بول دے نے اللہ دے پاک پیغمبر جی میں انہاں ظالماں دا مقابلہ کراں گا نا۔ جناب طلحہ سامنے آ جاندے نے نا اللہ دے محبوب پیغمبر دے دفاع اندر مسلمان وار آ رہے نے انہاں دا دفاع کیتا جا رہا ہے۔ 11 ساری صحابہ دی طرح اکو کلے ابو طلحہ نے اللہ دے رسول دے دفاع اندر لڑائیاں کیتی ہے نا۔ ایک بار آیا ہے اللہ دے محبوب پیغمبر دے صحابی ابو طلحہ دیاں انگلیاں کٹ کے لگا گئے نا، ہاتھ شل ہو گیا جناب ابو طلحہ دا۔ صدقے جائیے قربان جائیے نا آمینہ دے لال دے اس صحابی تو جنہیں اللہ دے پاک پیغمبر آمینہ دے لال فاطمہ دے بابا کونین دے سرتاج امام الانبیاء دیا حفاظتہ کر دیا ہویا اپنے ہتھانوں قربان کر چڑھے نا۔ اللہ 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 مسلمانوں اللہ دے رسول دیا حفاظتہ کی دیا جا رہی ہے نا۔ جناب طلحہ دے بارے اللہ دے رسول فرمایا کرتے سن جس کسی نے دیکھنا ہے نا کہ جیرا اپنی نظر اور اپنے ذمہ داری مکمل کر کے شہید ہویا ہے ابو طلحہ نے دیکھنا مکمل ذمہ داری دے نال اپنی نظر کو پورا کرتا ہویا شہید ہوئے تو حضرات مارکا بڑا سخت ہے۔ اللہ دے پاک پیغمبر دے صحابہ جناب انس رضی اللہ تعالیٰ عنہ ساتھ کو پوچھ دینے ساتھ جی کدھر جا رہے ہو؟ کہندے نے انی لاجد ریح الجنت من ورائی احد آج مینو احد دے پیچھے جنت دیاں خوشبوئاں پیاں آندیاں نے نا۔ اے بات کیتی ہے نا تے چل دے جا رہے نے کافراں دے اندر اللہ دے محبوب پیغمبر دے صحابی سعد رضی اللہ تعالی عنہ احد دے میدان دے اندر شامل ہوئے نہیں کافراں دے نال لڑدیاں اللہ دے رستے دے اندر شہید ہو گئے۔ جناب انس دی لاش دی صورتحال مسلمانوں پہچانی نہیں جا رہی نا، اتنے زیادہ زخم آ چکے نے۔ اللہ دے پاک پیغمبر دے صحابی انس رضی اللہ تعالیٰ عنہ شہید ہو گئے نے۔ انہاں دی بہن چل کے آئی ہے انہاں دی انگلیاں دے پوڑیاں نو ویکھ کر کے اپنے بھائی دی لاش نو پہچانیا ہے نا۔ مسلمان 80 تو زیادہ انس رضی اللہ تعالیٰ عنہ دے جسم جتے نشان بن چکے نا۔ اللہ دے پاک پیغمبر دے سونے چاچا امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ اللہ دے پاک پیغمبر دے چاچا بڑیاں طاقتاں والے جبیر بن مطعم اندا چچا طعیمہ وہ بدر دے میدان دے اندر مریا، مسلمانہ نے اس نو موت دے گھات اتاریا۔ اس نو بڑا غصہ اپنے چاچے دے فوت ہون دا بدر دے اندر۔ مسلمانوں اندا حبشی غلام جس نو وحشی دے نام دے نال یاد کیتا جاتا سی کہندے نے جاؤ تو بھی لوگاں دے نال نکل احد دی طرف، اگر تو میرے چچے دے بدلے دے اندر حمزہ نو مار دینے گا تے تینوں میں آزاد کر دے گا۔ میری طرف تینوں آزادی ہے، آزادی دا تینوں پروانہ میں دینا ہاں، بشرط یہ ہے کہ میرے چاچا دے بدلے دے اندر تو امیر حمزہ نو قتل کرے گا۔ اے وحشی چلیا تو حضرات جب لڑائی شروع ہوئی کہندے لے کہ چٹان دے تھلے بیٹھیا امیر حمزہ دے تعاقب دے واسطے کہ کدو میرے وار تھلے آئے میں اپنا کام کرا۔ کہندے جنگ شروع ہوئی ہے میں بیٹھا تھا اندر کہ جدو میرے وار دے سامنے امیر حمزہ آئے گا میں اس نو موت کا اتار دیواں گا۔ وہ ویلا آئے میرے سامنے آ گیا میں تیزا مارے آئے نیزہ ان دی ناف جوتے لگے آؤ انہیں جسم تو آر پار ہو گیا ہوتے ہی شہید ہو گئے۔ اللہ دے محبوب پیغمبر دے چچا جان میرے حمزہ رضی اللہ تعالیٰ عنہ شہید ہوئے نے۔ جناب کعب بن مالک بیان کرتے نے آقا علیہ السلام فرما رہے نے لوگوں کی سے میرے چچا دے فوت ہونے والے جگہ لوے کیا ہوئے نا جتے امیر حمزہ دی لاش پئی ہے نا۔ ایک دور کھڑا صحابی کہتا ہے آقا جی میں لے کر کے آیا وا۔ آپ نے فرمایا مینوں بھی ہوتے لے چلو نا۔ اللہ دے محبوب پیغمبر چلنا شروع ہو گئے۔
جدو اللہ دے محبوب پیغمبر حمزہ دی لاش کول پہنچے نے نا انہاں دا جسم چیریا ہویا ہے نا انہاں دی نک نوں کٹ دتا گیا ہے نا انہاں دے کناں نوں کٹ دتا گیا ہے نا حضرت حمزہ دی لاش مسلماناں بے حرمتیاں ہو چکیاں نے آقا علیہ السلام پیچھے ہٹ جاندے نے نا اللہ دے محبوب پیغمبر نے دوبارہ حمزہ دی لاش نوں ویکھن دیاں ہمتاں نہیں کیتیاں نا شہیداں دے اندر آ کر کے کھڑے ہو گئے آقا علیہ السلام فرماندے نے او میرے صحابہ انہاں نوں ایویں ہی تساں غسل دتے بغیر کفناں دے اندر انہاں نوں تساں دفن کر دیو نا قیامت دا دن ہوئے گا انہاں دے زخماں دے اندر اللہ اسی طرح خون جاری کر دے گا ویکھن نوں تے خون ہون گے ویکھن نوں تے سرخ خون ہون گے لیکن اللہ سونا انہاں دے خوناں دے اندر کسوڑیاں دیاں خوشبوواں جاری کر دے گا اللہ دے پاک پیغمبر دے صحابہ اللہ اکبر کبیرہ مسلمان اللہ دے رستے دے اندر قربان ہو رہے نا آقا علیہ السلام نے جنگ احد والے دن زید بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے بات کہی کہ زید سعد بن ربیع تلاش کرو سعد بن ربیع ویکھ آؤ وہ کدھر ہے اگر وہ تمہیں نظر آ جائے تے سعد نو میرا سلام بھی آکھیو اور کہنا کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تیرا حال پوچھ دے سن تو حضرات جناب زید چلے شہداء دے کولوں گزردے ہیں اے زید رضی اللہ تعالیٰ عنہ سعد بن ربیع دے کول پہنچاندے نے سعد رضی اللہ تعالیٰ عنہ دے چہرہ مبارک دے بھی بڑے گہرے زخم نے سینہ مبارک بھی زخماں دے نال چھلنے نا جسم سارا زخماں دے نال چوڑے نا جناب زید کہندے نے سعد مینوں اللہ دے رسول نے بھیجے نا مسلماناں ویکھی اللہ دے رسول دیاں قدراں کیویں صحابہ کیتیاں جاندیاں بھی کیویں قدراں کردیاں ہویاں دنیا تو گئے جناب سعد نو زید بھی یہ بات کہندے نے او زید کہہ رہے نے سعد مینوں اللہ دے رسول نے بھیجے جاؤ جا کر کے سعد بن ربیع نو سلام آکے آؤ نال اندے کولوں میں پوچھیو نا کی حال ہے انہاں جا کر کے اللہ دے رسول دا سلام پیش کیتا ہے نا جناب سعد نے اللہ دے رسول دے سلام دا جواب دیتا نال کہن لگے زید اللہ دے رسول نو اے بات آکے اللہ نے اپنے سارے وعدے پورے کر چھڈے نے میں دنیا تو جا رہا ہاں مینوں جنت دیاں خوشبوواں آنیاں شروع ہو گئیاں نے اللہ دے پاک پیغمبر نو اے بات آکھیو اللہ دے محبوب جی اللہ نے سارے وعدے پورے کر دیتے نے مسلماناں وعدہ نہیں کیتا نا کوئی احسان نہیں جتلایا نا کہ آقا نو آکھی تواڈی خاطر جا رہا وا آقا نو آکھی کوئی اور کام ہوئے تے دسیو نا اللہ دے محبوب پیغمبر دے احسان نہیں بلکہ اللہ دے رسول نو میرا سلام آکھیو نا نالے بات کیو جے اللہ دے رسول نو اے بات کیو جے آقا جی اللہ نے سارے وعدے پورے کر دیتے دنیا تو جا رہا وہاں جنتیاں خوشبوواں آنیاں شروع ہو گئیاں نے نال سعد اے بات زید نو پیا کہندے نے نا اے زید میری قوم نو بھی پیغام پہنچا دیو نا میری قوم نو بھی یہ خبر دے دیو نا کہ اے بات دا خیال کر لیو جے نا تو ساری زندگی اندر اگر دشمن اللہ دے رسول تے پہنچ گیا قیامت نو اللہ دے ہاتھوں کوئی عذر قبول نہیں ہوئے گا او خاک نشیوں کرے کردار کے غازی تھے بے خوف مجاہد تھے پرکیف نمازی تھے رب ان پہ مسلمانہ دیکھو اللہ دے رسول دا حیا آقا علیہ السلام دی فرما برداری تے اطاعت آپ نے اپنی جان دا نذرانہ پیش کر دیتا نال قوم نو بھی کہہ رہے نے ویکھیو تو ہاڈی زندگی دے اندر دشمن نے وار کر دیتا اللہ دے رسول تے
تے قیامت والے دن اللہ دی عدالت دے اندر تسا کوئی عذر نہیں پیش کر سکو گے۔ خیال کرنا امینہ دے لال دا۔ تو حضرات اللہ دے محبوب پیغمبر تھے، یہ صحابی دنیا تو جا رہے ہیں اپنی قوم کو پیغام دے کر کے۔ تو میرے مسلمان بھائیوں، اے موت کی کشمکش ہے، موت و حیات کی کشمکش کے اندر انسان دے کیسی کنڈیشن ہوندی ہے یہ وہی جانتا ہے جس دے اتنے گزرنی ہوتی ہے۔ ایسے حالات کے اندر بھی اللہ دے رسول السلام اور آقا علیہ السلام کو اللہ نے یہ پیغام دے دیو کہ میں سارے وعدے جڑے کیتے سن اللہ نے پورے کر چکے۔ یہ قدر ہے اللہ دے رسول دی۔ تو حضرات اجے بھی سمجھ نہیں آئی کہ صحابہ نے کس طرح قدر کی تھی آقا علیہ السلام دی۔ آج ساڑھے گھر کے اندر ایک فوت ہو جائے، خون ہے، انسان روندہ رہتا ہے، نہیں بھلائے جا سکتے۔ ایک گھر کے اندر 3 شہید ہو گئے اوت میدان اندر، مسلمان اسلام دے دفاع اندر، اپنے مال دے واسطے نہیں، اپنی عزت آبرو واسطے نہیں، اللہ دے رسول دی عزت واسطے، اللہ دے دین دیاں بلندیاں دے واسطے، اللہ دے کلمے نو بلند کرن دے واسطے۔ ایک گھروں 3 میتاں اٹھ رہیاں نے نا، ایک گھر دے 3 شہید ہو گئے نے نا۔ اللہ اس گھروں ایک خاتون بول کر کے کہندی ہے نا، ما فعل رسول اللہ، اللہ دے رسول دا کی حال ہے نا، آقا علیہ السلام دیا طبیعتاں کیویں دیاں نے نا۔ انہاں نوں دسن والیاں نے دسیا ہے کہ آقا علیہ السلام الحمدللہ ٹھیک رہے۔ کہندی ہے نا جدوں تک میں اکھاں نال نہیں ویکھ لواں گی مینوں سکون نہیں آئے گا۔ مسلماناں چل دی ہے نا، جدوں اشارہ کیتا گیا او اللہ دے پاک پیغمبر موجود نے، الحمدللہ ٹھیک نے۔ تے او اللہ دے پاک پیغمبر نوں ویکھن تو بعد کہندی ہے کل مصیبت بعدک اجل بعدک جلل، کہندی ہے اللہ دے رسول نوں ویکھن تو بعد میریاں ساری تکلیفاں دور نے۔ 3 شہید گھر دے اندروں 3 شہید ہو گئے۔ اللہ دے محبوب پیغمبر نوں ویکھیا ہے کہ ٹھیک ہے، کہن لگیاں کہ اللہ دے رسول ٹھیک نے تے میری ساری مصیبتیں ہی ختم ہو گئی۔ ایک قدر ہے اللہ دے رسول دی۔ مسلمانوں کر لو، اگر دنیا دی آقا علیہ السلام دی قدر کر جاؤ گے تو ہاڈی آخرت اندر قدر بن جائے گی۔ نامعمولی سمجھیا کر آمینہ دے لال دے فرامین نو خوشی دے نال بیٹھ کے سنن والا بن جا۔ اللہ دے رسول دی بات ہوئے تیرے پیٹ دے اندر درد شروع ہو جاتی ہے۔ دنیا دے قصے کہانیاں ہو تے بڑی دلچسپی دے نال اسا لوگ سنن لگ جاتے ہاں۔ اللہ ساڈے ایمان دیاں حفاظت فرمائے۔ تو حضرات سیدنا جابر رضی اللہ تعالیٰ عنہ دی بھی بات سنتے جاؤ۔ انہاں دے بھی والد محترم جناب عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ شہید ہو گئے احد کے اندر۔ مسلمانوں بڑیاں شہادتاں ہویاں، اس اسلام دے غزوے دے اندر بہت زیادہ نقصان ہویا، بڑا جانی نقصان بہت زیادہ۔ تو حضرات سیدنا جابر رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے والد محترم شہید ہو گئے۔ فرماندے نے میں اپنے باپ کے چہرے جو تو چادر اتارتا ہاں، ویکھتا ہاں تے میں رون لگ جاتا ہاں۔ بار بار میں اسی طرح کر رہا ہوں۔ اللہ دے محبوب پیغمبر دے صحابہ مینوں منع کر رہے نے، جابر اس طرح نہ کر، کہندے نے میں ایویں کرتا وا، میری پھپھو فاطمہ ویکھ کر کے وی رونا شروع ہو گئی۔ اللہ دے محبوب پیغمبر نے مینوں بالکل منع نہیں کیتا نا۔ اللہ آقا علیہ السلام نے فرمایا تساں تے روو یا تساں تے نہ روو، جدوں تک دی میت نو لوگ اٹھا نہیں لیندے نا، جدوں تک دی میت لوگ کندھا نہیں دے لیندے نا، اودوں تک اللہ دے فرشتے تے اپنے پراں دا سایہ کیتے ہوئے نے نا۔ اللہ
اللہ جابر بیان کرتے نے میں احد میدان اندر اپنے باپ کی شہادت تے بڑا دکھ رہا سا، میں بڑا پریشان سا، میں نے پریشان لے کر کے اللہ دے محبوب پیغمبر نے فرمایا او جابر ادھر آ میری بات سن لا، میں اللہ دے رسول دے کول آ کر کے بیٹھ گیا، آقا علیہ الصلوۃ والسلام فرماتے نے جابر آج تک جندے نال بھی اللہ نے بات کیتی ہے، انہوں اللہ نے پردے اندر بٹھا کے بات کیتی ہے نا، لیکن تیرے باپ عبداللہ دی واری آئی ہے نا، اللہ مال کے کائنات نے تیرے باپ کو اپنے سامنے بٹھا لیا اور تیرے باپ کو اللہ مال کے کائنات نے آفر کی تھی اے عبداللہ منگ میرے کو کی منگنا چاہتا ہے میں تینوں عطا کر دیا گا۔ جناب عبداللہ کہندے نے نا اے اللہ کے رسول اس دے بیٹے جابر نو میں بات سنا دے لے کہ تیرے باپ کو اللہ نے آفر کرائی آپ کے سامنے بٹھا کے بغیر پردے تو جابر نو کہہ رہے نے تیرے باپ کو اللہ نے کیا مانگ میں تینوں عطا کراں گا۔ مسلمانوں ایویں نہیں اللہ نے فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ، اللہ انہاں تے راضی ہو گیا وہ اپنے اللہ تے راضی ہو گئے۔ مسلمانوں اپنے خونہ دے نال ہونا دے اے اسلام نو اے قرآن نو اپنے خونہ دے اتے کشتیاں طرح چلا دیا ہویا اج اساں تک پہنچایا ہے نا۔ اللہ دے پاک پیغمبر دے صحابی عبداللہ احد دے اندر شہید ہو گئے، اللہ فرماندے نے منگ میرے بندے کی منگدا ہے نا میں تینوں عطا کراں گا۔ جناب عبداللہ کہتے ہیں اللہ دنیا کے پھر جاواں پھر تیرے رستے کے اندر شہید ہو جاواں۔ اس شہادت کا مزہ تے لطف ہے کہ اللہ نے ایک بار پھر بھیج دے دنیا تے، میرا جی چاہتا ہے میں دنیا تے جاواں اور تیرے رستے کے اندر میں پھر قتل کر دیتا جاواں۔ اللہ نے فرمایا عبداللہ یہ میرا فیصلہ ہو چکا ہے، ہن یہ فیصلہ میں واپس نہیں لے سکتا، جیڑا اتنے آگے واپس نہیں جا سکتا۔ جناب عبداللہ کہنے لگے اللہ پھر میرے پیچھے جڑے میرے ساتھی موجود نے انہاں تک میری جنت کی خوشحال زندگی دیا خبریں ہی پہنچا چھڈو نا۔ اللہ نے مینوں جنت کے اندر کتنا خوشحال کیتا ہے، اللہ مال کے کائنات نے قرآن نازل کر دیتا نا وَلَا تحسبن الذين قتلوا في سبيل الله۔ مسلمانوں جڑے اللہ دے رستے اندر شہید ہو جاؤ، جڑے اللہ دے رستے دے اندر فوت ہو جاؤ، جڑے اللہ دے رستے دے اندر مار دیتے جاؤ، انہاں نوں کدے مردہ نہ شمار کریا جائے، انہاں نوں کدے اے نہ سمجھیا جائے اے مر گئے نے اے مر گئے نے۔ فرمایا او اللہ دے ہاں زندہ نے نا بل احیاء وہ اپنے رب دے کول زندہ نے، اللہ انہاں نوں آپ دے کول روزیاں عطا کر رہے ہیں، روزیاں مل رہی ہیں۔ اللہ نے محبوب پیغمبر نے فرمایا جڑے احد دے اندر شہید ہوئے نے نا اللہ نے انہاں نوں نا انہاں دیاں روحاں نوں سبز پرندیاں دے پیٹاں دے اندر پا دیتا ہے، وہ جنت دے اندر اڑدیاں پھردیاں نے، نہراں دے اوتے اڑدیاں پھردیاں نے نا، تے جڑا نہراں دے سیر تے درخت نے انہاں درختاں تو پھل کھاندے پھردے نے، اللہ انہاں نوں روزیاں دے رہے نے پھل دے رہے نے نا۔ تے جدوں واپسی ہوندی ہے نا او اللہ دے عرش دے تھلے جڑیاں سونے دیاں بڑیاں قندیلاں نے انہاں قندیلاں دے اندر اے احد دے اندر شہید ہونے والے اللہ دے پاک پیغمبر فرماندے نے او قندیلاں دے اندر آ کر کے بیٹھ جاندے نے۔ شان عطا فرمائی۔ مسلمانوں جس وقت شکست ہوئی نا صحابہ پیچھے ہٹے، بات بڑی سمجھن والی ہے، اور جدو دوبارہ ایک دفعہ جدو کافرہ دا زور پیا پچھو حملہ ہویا اگو حملہ ہویا مسلمان دورے، اللہ پاک تساں نوں احد دے میدان دے اندر لے جائے، جدو جاؤ گے تساں اس دا نظارہ کرو گے پتہ لگے گا، مار کے دی سمجھ آئے گی۔ جس وقت حملہ ہویا مسلمانہ دا زور ٹوٹ گیا، کافرہ دا زور چڑھ گیا، صحابہ ڈگمگائے دوڑے، تے جس وقت دوبارہ اللہ دے رسول دا سامنا ہویا آقا علیہ الصلوۃ والسلام نہیں، اللہ دے محبوب پیغمبر میدان کے اندر بازو لہرا کر کے کھڑے ہیں کہ میں طاقتور ہاں، میں بے ڈر بے خوف ہاں،
اتنے طاقتور اللہ دے رسول نہیں دورے. صحابہ کرام جدو واپسی ہوئی اللہ دے رسول دا سامنا کرنا پیا جدو بڑے اپنے آپ کے اندر شرمندے کہ کی بنے گا کی ہوئے گا. اللہ دے محبوب پیغمبر بڑی سخت قسم کی ڈانٹ دیں گے. لیکن مسلمانوں اس غزوہ احد کے اندر پہلا سانو سبق یہ ملتا ہے کہ لیڈر کے اندر برداشت کی قوت ہونی چاہیے ہے. جڑا قوم دا لیڈر ہوئے اس کے اندر قوت برداشت انتہا درجے دی ہوئے. صحابہ اللہ کے رسول دے سامنے آئے, اللہ دے محبوب پیغمبر انتہائی زیادہ نرم ہو گئے. صحابہ کہنے لگے اسا دوڑن والے ہیں, اسا نسل والے ہیں, اسا بچن والے ہیں. اللہ دے رسول نے فرمایا نانا اس طرح نال کو تسا نسل والے نہیں, تسا پیچھے ہٹ کے پلٹ کے حملہ کرن والے ہو. حوصلہ دیتا اپنے لشکر نو. حضرات بات چھوٹی ہے لیکن اس قدر اس کے اندر قوت اور طاقت ہے کہ صحابہ دا جسم جوش دے نال پھر لہرا گیا. فرمایا تسا نسل تے بچن والے نہیں, تسا پیچھے ہٹ کے پلٹ کے حملہ کرن والے ہو. اللہ دے پاک پیغمبر نے اللہ تعالیٰ نے اپنے پیارے پیغمبر دا اس اخلاق دیا تعریف اپنے قرآن اندر کی دیا نا. وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ. آقا جی اگر تسا سختیاں اختیار کر دے, اگر تسا بد اخلاقیاں اختیار کر دے نا, یہ تہاڈے قریب نہ آندے, تسا دے کولوں دور جاندے, تہاڈے کولوں نس جاندے نا. مسلماناں پہلا سبق یہ مل گیا کہ جیڑا لیڈر ہویا کرتا ہے اس کے اندر قوت برداشت بہت زیادہ ہویا کرتی ہے نا. اللہ دے وہ پیغمبر نے سب کچھ برداشت کیتا ہے نا. مسلمانوں ہر میدان دے اندر اگر مسلمانوں کو فتح ملتی, یہ دوسرا سبق اس غزوہ احد دا کہ اگر ہر میدان دے اندر مسلمان جاندے جی بدر دے اندر گئے, تیس نیس کیتا, کافراں نو خوہ دے اندر سٹیا اور سارا کوئی ضبط کیتا, قیدی بنائے واپس آ گئے. اگر ہر غزوے دے اندر ایویں صورتحال ہوندی تے پھر منافق کیویں پہچانے جاندے, کیویں پتہ چلتا کہ فلاں منافق ہے. ہر ایک کی جنگ دے اندر شامل ہو جاتا, بھئی جان دی دیر ہے, فتح تے مل جانی ہے, مال آئے گا. اللہ نے شکست پائی تاکہ میں ویکھاں تے صحیح مینوں راضی کرن واسطے کیڑا میدان دے اندر آندا ہے. یہ دوسرا سبق ہے. شکست ہوئی تساں دی غلطی دی وجہ تو امیر دی اطاعت نہ ہو سکی. امیر دی اطاعت دی سزا دے اندر کہ تسا امیر دی اطاعت نہیں کی تھی, اس دی اطاعت اس دی نافرمانی دے اندر ساریاں نو سزا بھگتنا پئی. لیکن اس دے اوتے مالک کائنات نے واہ ویلا کرن دی روون دا حکم نہیں دیتا کہ رو واہ ویلے کرو. کی ہو گیا, کی بن گیا, کیوں ایسا نافرمانیاں کی دیا, اتنے شہید ہو گئے, اتنے زخمی ہو گئے. فرمایا نا میں نہیں کرنا نا. اللہ مال کے کائنات نے فرمایا ہے نا غلطی ہو گئی ہے نا, تسا یہ سوچ کر کے خوش ہو جاؤ. اس غلطی دے اندر بھی اللہ مال کے کائنات دی حکمت ہے. اس غزوے دا تیسرا سبق ہے حکمت کی. حکمت ہے کہ بہت سارے صحابہ نو اللہ شہادت دے رتبے تے فائز کرنا چاہتے سن. بڑے تھکے سن صحابہ, بڑیاں مصیبتاں تے پریشانیاں تے آزمائشاں نو برداشت کرن والے, مکے دے اندر ستائے ہوئے اپنے گھر بار چھوڑ کر کے مدینے دے اندر آنے والے, طرح طرح دیاں اذیتاں تے امتحان برداشت کرن والے. اللہ چاہتے سن میں انہاں نو شہادت دے کر کے اپنے کول بلا کے انعامات دے نال نوازا نا. مسلمان ہے اللہ دی حکمت اس شکست دے اندر اللہ دے پاک پیغمبر نے جدوں اے سارے دے سارے کافر آ رہے نے, آقا علیہ الصلوۃ والسلام نے اپنے ساتھیاں کول مشورہ لینا شروع کیتا ہے. او میرے
ساتھیوں دوستو جنگ کتے لڑنی چاہیے کافر آ رہے ہیں ایسا دفاع کرنا ہے نا یہ دفاع مدینے کے اندر کیتا جائے یا دفاع مدینے تو باہر نکل کے کیتا جائے نا اللہ دے محبوب پیغمبر نو جتنے بھی منافقین سب اینا سارے مشورے دینے شروع کر دیتے کہ تو ہن مدینے دے اندر رہ کر کے لڑائی کرو نا مدینے دے اندر لڑائی ہوئے گی مدینے دے اندر لڑاں گے اللہ دے محبوب پیغمبر نو مشورہ دے رہے نا اللہ دے آگیاں بہت ہی ڈر تو پہ مشورے دے دے رہے انہاں نے مشورہ دیتا ہے اللہ دے رسول نو مدینے دے اندر رہ کے لڑنا لیکن بعض صحابہ جڑے بدر دے اندر نہیں پہنچے سن تے غصہ انہاں نو بڑا سی ہن اللہ موقع لے کے آئے اسا ویکھاں گے کافراں دے نال اسا اللہ نو راضی کرن دے واسطے کیویں جرت دا سا مظاہرہ کردے ہاں انہاں نے مشورہ دیتا آقا مدینے دے اندر نہیں مدینے تو باہر لڑائی ہوئے گی اوتھے چل کے دفاع کرا کے مدینے تو باہر اور او صحابہ جڑے جو شیلے سن نویں خون والے تازے خون والے انہاں کیا آقا مدینے تو باہر ہی لڑائی کرا گے اپنا دفاع مدینے تو باہر ہوئے گا اللہ دے پاک پیغمبر دا بھی ذہن ایسی اللہ دے رسول دی رائے اور مشورہ ایسی مدینے دے اندر رہ کر کے یہ دفاع کیتا جائے کیوں موت دے ڈر دی تو نہیں موت دا خوف نہیں اللہ دے رسول نو ذہن دے اندر یہ ہے کہ اگر اسا سارے نکل کے باہر آ گئے ساری طاقت انہاں کافراں دے سامنے ظاہر ہو گئی تو نقصان بہتا ہو جائے گا کیوں اسا تھوڑے ہاں کمزور ہاں 3000 جنگجو 700 زیرہ بوجھ 700 اور اسی طرح اسلحے دے نال لیس 200 گھوڑا 3000 اونٹ اتنی طاقت والے لہذا اگر ساری انہاں دے سامنے طاقت ظاہر ہو گئی تے نقصان دا خدشہ زیادہ ہے لہذا مدینے دے اندر رہ کے دفاع کر دے ہاں تے مسلمانوں صحابہ دا جذبہ وے کہ اللہ دے رسول نے اپنی رائے نو پیچھے کر دیا ہویا حکم دیتا کہ مدینے تو باہر دفاع ہوئے گا جلی بات میں دسنا چاہنا ہاں مسجد اندر یا کسی بھی معاملے کے اندر کوئی معاملہ کرنا ہے کام کرنا ہے مشورہ ہونا ضروری ہے یہ سبق ہے غزوہ احد کے اندر ہر کام دا مشورہ ہونا چاہیے ہے مشورے کے اندر حکم نہیں ہویا کرتا اگر کسی دا مشورہ نہیں منیا گیا اس دی رائے کو چھوڑ کر کے کسی دوسرے دی رائے کو اختیار کیتا گیا ہے تے اس کو غصہ نہیں کرنا چاہیے چاہے وہ اپنے علاقے دا چودھری تے وڈیرا ہی کیوں نہ ہو اپنے علاقے دا نمبردار عہدیدار ہی کیوں نہ ہوئے اگر اس کی رائے دوتے استعمال نہیں ہویا گیا عمل نہیں ہویا اس کو غصہ نہیں کرنا چاہیے اللہ کے رسول تو ود کے سردار کیا ہو سکتا ہے امام الانبیاء اپنے رائے نو پیچھے کیتا اپنے مشورے نو پیچھے چھڈیا صحابہ دے مشورے نو سامنے لے کے مدینے تو باہر دفاع دا حکم دے چھڈیا تو حضرات پنجواں اس کے اندر سبق یہ ہے کہ اگر ایسا لوگ مشورہ کرتے ہاں مشورہ کرن تو بعد کام کیتا جاتا ہے کام ہویا مشورے دے نال ہن اس مشورے دے بعد تیرا کام کیتا گیا ہے اس کے اندر نفع ہوئے چاہے نقصان ہوئے جو بھی ہوئے فائدہ یا نقصان جو کچھ بھی ہو جائے اس کو برداشت کرنا ہے آر نہیں دلانی نہیں سمجھے مشورہ ہویا اے کام اس طرح کرنا چاہیے اسی طرح کام ہو گیا بعد کے اندر اس کام کے اندر نقصان ہو گیا ہن جن دی رائے منی نہیں گئی وہ کہتا ہور منو میری تو منتے ہی کوئی نہیں میں آخدا بھی گیا انج نہیں انج کر لو میری نہیں مننی ان دی مان لی یہ نقصان ہونا ہی نہیں مشورہ کرنا ہے مشورے کے اندر جو بات طے ہو جائے اس سے عمل کر گزرنا ہے اس کے اندر فائدہ ہوئے نقصان ہوئے کہ الحمدللہ نقصان ہو گئے کہ قدر اللہ ما شاء فعل جو کچھ قسمت کے اندر سی مقدر کے اندر سی ہو گیا میں بات اس واسطے کیتی ہے میدان احد سجن تو پہلے منافقین مدینے کے اندر انہوں نے بڑا پروپیگنڈا کیتا جدو مسلمان شہید ہوئے نا
کہندے نے اسا مشورہ دیندے بھی ساں ساڈی تے منتے ہی کوئی نہیں اسا آتے سا نہ جاؤ نہ جاؤ نہ جاؤ چلے گئے جا کے مروائے نا موقع مل گیا طرح طرح دیا باتاں بناون دا منافقین نو پروپے گنڈے کرن دا اللہ دے رسول جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے منافقین دیا باتاں دے اندر آ کے صحابہ نو ہار نہیں دلائی جو ہے سو ہو گیا مٹی پاؤ تو حضرات صحابہ کرام دا حوصلہ اللہ دے پاک پیغمبر نے بتایا جس وقت صحابہ کرام واپس آئے اللہ دے رسول دے سامنے ہوئے بڑے شرمندگی دے انداز اندر کہ اللہ دے رسول بڑی ہن ڈانٹ پھیلاون گے کہ اسا میدان کے اندروں گئے ہاں اللہ دے رسول نو کہنے لگے آقا اسا نسن والے اسا بچن والے اسا بھاگن والے لوگ نا اللہ دے رسول فرماندے نے او تسا بچن والے نہیں ہو تسا پیچھے ہٹ کے پلٹ کے حملہ کرن والے ہو آقا علیہ الصلوۃ والسلام نے حوصلہ افزائی کیتی ہے نا اپنے صحابہ نو ہار نہیں دلائی نا اپنے صحابہ تے سختیاں نہیں کیتیاں نا تے فائدہ کی ہویا ہے نا مسلمانوں جدوں تے میدان اندر انہاں کافراں دا زور چل گیا ہے نا اللہ دے رسول دے صحابہ پیچھے مڑے نے نا اللہ دے رسول نے اتنی بات کہی ہے نا تو سب پیچھے ہٹ کے پلٹ کے حملہ کرن والے ہو نا صحابہ کھڑے ہو گئے اسا دوبارہ لڑاں گے نا انہاں دے نال اسا مقابلہ کراں گے اے خالد بن ولید جڑا جے مسلمان نہیں ہوئے نا اے سپاہ سالاری کافراں دی کرن والے مسلمان ہوئے انہاں نے ویکھیا اے مسلمان زخماں دے باوجود زخماں دے نال چور ہویا ہویا زخم دے نال لبریز نے زخم انہاں تے بہت آ چکے نہیں لیکن یہ لڑائی واسطے دوبارہ کھڑے ہو گئے یہ لڑائیاں واسطے پھر آ گئے میدان اندر انہاں دے اندر ہمت نہیں ہوئی دوبارہ مسلماناں دا سامنا کر لے اللہ کو اللہ وہ خاک نشیں ہو گئے کردار کے غازی تھے بے خوف مجاہد تھے ان کے نمازی تھے رب ان پہ راضی اور وہ رب پر راضی تھے رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ اللہ نے فرمایا میں نے تے راضی آئے میرے تے راضی نے اللہ نے فرمایا کہ میری جماعت ہے اور صحابہ دا اے اپنی غلطی دی تلافی کرنا زخمہ دے باوجود میدان دے اندر اللہ دے رسول دے پکارن تے لبئی کہہ کے پھر سامنے آ جانا اے اس غلطی دی تلافی سی اس غلطی دے بدلے سی جڑی صحابہ دے کولوں ہوئی اللہ مال کے کائنات نے پھر اپنے قرآن دے اندر اے آرڈر جاری کر دیتا وَلَقَدْ عَفَا اللَّهُ عَنْهُمْ اور دنیا کائنات والے ہو میں قیامت تک قرآن کے اندر آیتاں شامل کر کے اپنے صحابہ دیاں معافیاں دے سرٹیفکیٹ جاری کر رہے ہیں میرے صحابہ نے اپنی غلطی دیاں تلافیاں کر لیا انہاں زخم کھاون دے باوجود انہاں ماراں کھاون دے باوجود جسم چلنی چور ہون دے باوجود اسلحہ لے کے پھر میدان دے اندر آمینہ دے لال دی لبئی کہندیا ہویا آ گئے نے میں اللہ انہاں تے راضی ہو گیا اے میرے تے راضی ہو گئے نے ہن اگر کوئی دنیا تے کسی صحابی دا نام لے کر کے بات کرے فلاں صحابی بھی دوڑ گیا فلاں صحابی بھی دوڑ گیا مسلمانہ اس کو اپنے ایمان تے غور کرنا چاہیے دینا کیونکہ اللہ مال کے کائنات نے وہ غلطیاں غلطیاں صحابہ دیاں ساری ہی معاف کر کے فرمایا والا قد عفا اللہ عنہم میں انہاں ساریاں نو معاف کر دیتا تو ایک غزوہ احد بڑے مختصر جے انداز دے نال وقت دے نزاکت نو سامنے رکھدیا ہویا تساں دے سامنے رکھیا دعا ہے کہ اللہ سانو اس اسلام دی قدر کرن دی توفیق عطا فرمائے اور قرآن دے مطابق زندگی گزارن دی اللہ توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ